پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ نریندر مودی دی زیر قیادت بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر دے بین الاقوامی سطح دے اتے تسلیم شدہ متنازع علاقے دے قیمتی وسائل کو بے دریغ طریقے دے نال لوٹ رہی ہے۔ بھارت سن 1947 تہیں جموں کشمیر دے اتے فوجی قبضہ کرنے تھی فوراً بعد علاقے دے قدرتی وسائل دا استحصال شروع کر کے دا سا، جس دی وجہ دے کشمیریوں کو معاشی طور دے اتے بھارت دے اتے انحصار کرنا پیندا ہے۔ بھارت کشمیریوں کو اپنا تابع بنانے اور محکوم اور مظلوم رکھنے دے واسطے انہاں کو اجتماعی طور دے اتے سزا دینے دی ایک بڑی سازش کے تحت پانی، معدنیات، جنگلات، زمیناں اور دوئے قدرتی وسائل کو لوٹ رہا ہے۔ نریندر مودی دی زیر قیادت بھارتی حکومت منظم طریقے سے کشمیری عوام کو معاشی طور دے اتے تباہی دی طرف تکیل رہی ہے۔ مودی حکومت کشمیریوں کو سیاسی، آئینی، ثقافتی اور معاشی طور دے اتے کمزور کرنے دے واسطے کثیر الجہتی حکمت عملی دے اتے عمل کر رہی ہے۔ 5 اگست 2019 کو علاقے دی خصوصی حیثیت تھی منسوخی دے بعد تھیں اس عمل وچ بہت زیادہ بادھا ہویا۔ غیر کشمیریوں کو مقبوضہ علاقے وچ کانکنی دے حقوق دی یقین دہانی، غیر زرعی مقاصد دے واسطے زرعی اراضی دے استعمال دی اجازت اور محکمہ بجلی دی نجکاری کشمیریوں دے خلاف مودی دی فسطائی بھارتی حکومت دے متعصبانہ رویہ دا باندھا ثبوت ہے۔ اس کے علاوہ غیر کشمیری بڑے ٹھیکداراں دی شکل وچ بھارتی مافیا کو کانکنی دے ٹھیکے دتے جا رہے ہیں، جڑا کہ جموں کشمیر دے قدرتی وسائل دی لوٹ مار کر کے مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو اس تے محروم رکھا جا رہا ہے۔ مودی حکومت جموں کشمیر وچ دریافت ہونے والے ایتھیم ذخائر کو نیلام کرنے دا ارادہ رکھتی ہے، جڑا کہ بڑا افسوسناک ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تاجراں سن دہلی دے زیر انتظام جموں کشمیر بینک تے استحصال طریقاں دے خلاف بھی پوری مقبوضہ جموں کشمیر وچ احتجاج شروع کرنے دے منصوبے دا اعلان کیتا ہے۔ فیڈریشن آف چیمبرز آف انڈسٹریز کشمیر دے وابستہ تاجراں سن آخیا ہے کہ بینک قرضہ لینے والیاں بالخصوص مائکرو، سمال اینڈ میڈیم انٹرپرائزز بے دخلی دے احکامات اور ای نیلامی جیسے اقدامات کے ذریعے کشمیریوں کو پریشان کیتا جا رہا ہے۔